الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام نعت خانہ شیری لسان انتہائی عزیز القدر حاضرین و سامین و سامیات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ ختم چہلم میرے اور آپ دے انتہائی معزز محترم اور ہر دل عزیز شخصیت عاشق رسول جناب حاجی محمد رفیق صاحب ٹلائی والے جنہ دے سالانہ اور چہلم دے ختم پاک میں اور آپ اباب حاضرہ میں بھائی محمد علی رفیق صاحب محمد عمر رفیق صاحب اور ان تمام اہل خانہ دے نال تہاڈی اور اپنی طرف تو تعزیت بھی کرنا اور انہاں دے بلندی درجات دے واسطے دعا گو بھی ہاں کہ نبی کریم علیہ السلام دی غار سور تے غار حراء گزرن والی راتاں دا صدقہ اللہ انہاں دیاں قبر دی راتاں منور فرمائے انہاں نے اپنی اولاد دے نال جڑیاں محبتاں شفقتاں اور بہترین تربیت کی تھی اور نبی کریم علیہ السلام دے ذکر پاک نال انہاں نو جڑا پیار سی اللہ دے صدقے انہاں دی آخری دی منازل نو آسان فرمائے گرامی قدر حضرات حج صاحب نال میرا اور توہاڈا سارے دا بڑا پیار سی اور ترینہ محبتاں سن یہ جڑا حال تسی بیٹھے ہو یہ حال انہاں صرف اس واسطے بنایا کہ اتھے بیٹھ کے تے نبی پاک دے ذکر دی محفل سجایا کرو ہر سال عظیم و شان محفل میلاد شریف دا انعقاد کرنا میں ہمیشہ حاضر ہوندہ رہا اور جدو محفل نہیں سی بھی ہوں دی روزانہ ہر وقت انہوں نے ایل سی ڈی تے تقریر لگا کے یا کنا شریف لگا کے سن دے رہنا یہ ساریاں چیزاں انہوں نے عاشق رسول ہون دی دلیل ہیں
گرامی قدر حضرات، میں انہوں نے قریب ہو کے دیکھا تو میں دیکھا کہ وہ عاشق رسول بھی بڑے سچے نے، بہترین باپ، بہترین دوست، یعنی کہ انہوں نے ہر رشتہ دیکھا تے بڑا پاکیزہ، بغیر لالچ تو اللہ کریم انہوں نے جنت الفردوس سے چالا مقام دے، درجات دی بلندی فرمائے۔ وقت دی قلت ہے، تسی بھی مصروف لوگو، میں تقریباً 10 گھنٹے دا سفر کر کے آ رہا، میں حاصل پرساں، مگر میرا چونکہ وعدہ سی بھائی علی نال کہ میں حج صاحب دے ختم شریف تو ضرور حاضر ہونا ہے، تو میں بڑا طویل سفر کر کے تھوڑی زیارت لی حاضر ہویا۔ بس میں چند کلمات عرض کرنے، قرآن مجید فرقان حمید دی سورۃ البلد دی ابتدائی 3 آیات بینات تلاوت کی تیاں۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا، لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، فرمایا میں نے قسم ہے اس شہر مقدس دی، شہر دا نام نہیں لیا، بس ارشاد فرمایا کہ میں نے شہر مقدس دی قسم ہے۔ علماء چ اختلاف ہے کہ مکہ دی قسم ہے یا مدینہ منورہ دی قسم ہے۔ حضرت علامہ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی، اس واسطے اللہ کریم مکہ دی قسم اٹھا رہے ہیں۔ علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے، آپ نے فرمایا قسم رب نے مکہ دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے۔ مینوں یا تہانوں کو کہے نا کہ اس مائک دی قسم اٹھاؤ تے اسی نہیں اٹھاواں گے، سانوں کو کہے کہ اس اسٹینڈ دی قسم اٹھاؤ اسی نہیں اٹھاواں گے، مینوں کو کہے اس کرسی دی قسم اٹھاؤ تے اسی نہیں اٹھاواں گے۔ کیوں؟ اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں اٹھان دے، اسی کسی معزز تے محترم تے مقام بلند والی چیز دی قسم اٹھانے ہیں۔ تو عام انسان ہو کہ عام چیز دی قسم نہیں اٹھاندہ تے جی دی قسم رب اٹھاوے وہ چیز عام تے نہیں ہو سکتی۔ تو شیخ محقق نے فرمایا کہ قسم تے رب نے مکہ دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے۔ پوچھا وجہ کی ہے؟ فرمایا کہ یہ جواب اگلی آیت مبارکہ چے، اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، اللہ نے فرمایا سونیا قسم میں اس شہر مقدس دی کیونکہ اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں نے چملے آئے۔ تو آپ فرماتے ہیں شہر مقدس دی قسم دی وجہ اس شہر دی عظمت نہیں، وجہ محبوب دے قدم یار دے پیران دیاں تلیاں نے۔ تو جتھے حضور رہن قسم اس شہر دیئے، جب تک اللہ دے محبوب مکہ واسدے رہے رب مکہ دیاں قسمہ چکدہ سی، جدو یا یار مدینے آگئے رب ہن مدینہ دیاں قسمہ پہ چکدہ ہے۔ مگر میرا عنوان اس تو اگلی آئے تھے، اللہ نے فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدٍ، فرمایا میں نے قسم باپ دی تے قسم مولود دی۔ الف لامین دی الف دی چھوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو۔ اللہ نے قرآن مجید چ ماں دی شانہ تے بڑیاں بیان کی تھیاں، پر رب نے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چکی۔ پر جدو آئی نا باپ دیواری تے باپے دیواری تے اللہ نے قرآن چ فرمایا ووالد، فرمایا میں نے قسم باپ دی۔ عرض کی تھی لم یلد ولم یولد یا شانہ والے تیرا تے باپ ہی کوئی نہیں، تو کہنے باپ دی قسم چکنا ہے۔ اللہ نے فرمایا کہ میں باپ تے نہیں رکھ دا پر تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیاء کریں یا دا رب بھی حیاء کردہ ہی۔ میں نے یا تو ہانو قسم دی اٹھاواں دی لوڑ پوے، اسی یا اللہ دی قسم اٹھاواں گے یا کلام اللہ دی قسم اٹھاواں گے۔ قسم دی تعریف ہے بے درسیات دی کتابہ دے اندر قسم دی تعریف ہے لکھی کہ اپنی بات نو پختہ کرنا واسطے کسی معزز تے محترم چیز دا ذکر کرنا انو قسم کیا جا رہے۔ سارا جگ رب دیاں قسمہ چکے تھے، رب باپ دیاں قسمہ چاہے۔ ماں دی رب نے پورے قرآن چکے در قسم نہیں چکی، پر جدو باپے دی واری آئی اللہ نے فرمایا ووالد، فرمایا میں نے قسم باپ دی۔ گرامی قدر حضرات آئیے ذرا سنیے قرآن، رب قرآن جنہ دیاں شانہ کیوں بیان کر دے۔ میں 2-4 احادیث آپ نو عظمت والد حوالے نہ لاجت کرنی ہیں۔ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا
تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير. قرآن مجید دے مختلف مقامات تو میں 4 آیات پڑھیاں. ان چاروں آیات اندر اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو. محمد علی صاحب نے تے محمد عمر صاحب نے عرصہ دراز اپنے والد گرامی دی خدمت کی تھی. کیا انہوں نے اپنے باپ تے احسان کیتا ہے؟ ہرگز نہیں. وہ بچہ شام نو اپنی ماں دے قدم دباوے تے آکھدا ہے امی جی اے جڑے میں قدم دبا رہے ہیں اے میں تہاڈے تے احسان کر رہے ہیں. نہیں نا. پھر وہ کیڑا احسان ہے جڑا رب قرآن چ کہندا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو. کیا اولاد دا بھی اپنے ماں پیاں تے کوئی احسان ہوندا ہے؟ ایک نوجوان مائی وڈیری نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف پیا کرے. اس نوجوان نو کسے دسیا کہ جڑے بابا جی طواف کعبہ تے نہ کر رہے اے نبی پاک دے صحابی نے، نبی پاک دے چچا زاد نے، قرآن مجید دے پہلے مفسر نے، جنہاں نو ترجمان القرآن کیا جاندا ہے، جنہاں نو حبر الامہ کیا جاندا ہے، اس امت دا سب تو بڑا عالم. اس نوجوان نو خیال آیا مسئلہ نہ پوچھ لواں. انہیں طواف کر دیں، عرض کیتی حضور جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے. میرا گھر مکے تو 6 میل دور ہے. اج میں گھر آیا تھے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کرتا میں کعبے دا طواف کر کے آواں. میں اپنی ماں نو کندھیاں تے بٹھا کے تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے. 6 میل چل کے پتھراں تے اپنی ماں نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کرا رہا تے مسئلہ یہ پوچھنا ہے کہ کیا اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. ابن عباس نے فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیون لگے جڑی تکلیف دے چھٹ کے تیری ماں نو لگے سننا انہاں چو اجے ایک دا بدلہ بھی ادا نہیں ہوا. فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دے ایک لمحے تے کہ چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا. تے ماں پیاں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کیتا جا سکدا تے انہاں تے احسان کون کرے؟ کیوں رب کہندا وَبِالْوَالِدَيْنِ احسانا؟ اصل معاملہ ہے کہ قرآن چ رب نے فیصلہ فرما دیتا. فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے. عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے. جیڑا احسان کرے بندہ ساری زندگی دا غلام بن کے رہندا ہے. تے انسان دے اوتے اللہ دے رسول تو بعد سب تو بہت احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے. اللہ فرماندا ماں پیاں تے احسان کری جا تے بھولی جا مت کدھر سمجھی تیرا باپ تے ماں تے احسان ہے اجے تے تو ماں پیاں دے احسان دے بدلے بھی ادا نہیں کر سکیا. ساری زندگی خدمت دے ادب کریں تم باپ دے ایک پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں کر سکدا. ماں دی ایک رات دے جگراتے دا ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا. تے کون ہے جڑا ماں پیاں تے احسان کرے؟ بس رب قرآن چ بار بار یاد کرواندا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا. اپنی ماں تے اپنے باپ تے احسان کرے آجے. وزیر آباد والیو حاجی صاحب دے عزیز و اقربا تے دوست آئے ہو باپ دی قدر پوچھنی ہوئے نا اجے نا پترہ نو پوچھ. عید گزری نا تو سب دیکھا ہوئے گا سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوئے گا. پر جنہ دے ماں پہ ٹور گئے نا وہ عید نماز پڑھ کے گھر نہیں سن گئے. وہ عید نماز پڑھ کے سیدھا قبرستان گئے سن. لوگ عید دیا خوشیاں پہ منا دے سن. تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیا روندا سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیا روندا سی.
وہ جڑے عید والے دن قبرستان بہ کے روندے ہوندے نا انہاں نوں پوچھ جا کے ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندے انہاں نوں پوچھ ماپیاں دی قدر کی ہے انہاں نوں پوچھ ماں دی شان کی تے باپ دی قدر کی ہے عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرتے ماں پہ مکی دے پیر مرن بیڑا ویلا اے باپ مرے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندا جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندا جے میں لاؤ ایک دن ابو جہل میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیا روندیا کعبے دے اندر آ گئے سارا دن کملی والے کعبے بلوے کے روندے رہے شام دا ویلا چاچا میر احمد دا شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر احمد فرماندے رونی کیوں ہے نوکرانی کہنے لگی اج کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے چ کماؤں ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہنے لگے سنے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں رابی لکھ دا میرے نبی چاچے دے بالو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے ماں زندائیوں دی نکڑا چکلیاں بے کے نہ روندا اج کدے باپ زندائیوں دا لکی یتیم سمجھ کے نہ مار دے پر اج باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ کہ مک جاندا یہ میں لاؤ اے باغاں دے وچ ہری اللہ تو پھر ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب انہاں دا والی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب انہاں دا والی میری ملت دے نوجوانوں ماں دی بڑی شان شک کوئی نہیں لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے نا کری صاحب قبلہ لوگ کہندے نے اے بندہ بڑا امیر ہے اے دا بیریا ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہے یارو 10 مرلے دا پلاٹ والا بڑا امیر ہوندا ہے او مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے او ماں کنی کو امیر ہے تے ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑھے ابو دے دھوے روٹی ساڑھے ابو دی پکاوے ساڑھے ابو دی جتی پالش کر کے ساڑھی ماں ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت کر رہی ہوں میں نے سچی دسی جدے قدمہ تھلے جنت جدیاں وہ خدمتہ کر دیو بابے دی کنی کشان ہوئے گی اس باپ دی کنی کشان ہوئے گی اولاد دی جنت ماں دے قدمہ تھلے وے پر ماں دی جنت باپ کو لے تو جتھے اپنی جنت ادب کرنا ہے اپنی جنت دی جنت ابھی ادب کرے آکر رسول عربی نے ماں نو بڑیاں شانہ دیتیاں پر جدو بابے دی واری آئی نا
امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر احادیث عظمت والدین دے حوالے نہ لکھیاں، میں ایک دو حدیث دا مفہوم عرض کرنا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کہ اپنے باپ دا چہرہ ویکھے، یہ نہیں فرمایا کہ اپنے باپ دا حال پوچھے، اپنے ابو نو پیسے سارے دن دے جیب وچ خرچ ڈالے، نہیں، فرمایا ابو نو ویکھے تے مسکرا دے وے۔ اس نوجوان دی گل نہیں جڑا چوکا چ کھلو کے ساری رات تکے کباب کھاوے تے ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے ہیں تے انج گھوری پا کے باپ ول ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھا ہی نہ کدھروں آئے ہیں۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے، اج ماما روندیاں تے باپ کر لاندے۔ اس نوجوان دی گل نہیں جے گھر ماں پہ روندے نے، او دی گل ہے آ جڑے فرما بردار پتر سن نا، انہاں ورگیاں دی گل ہو رہی۔ میرے نبی نے فرمایا جدو باپ سامنے آوے تے ابو نو ویکھ کے انہوں اتنی خوشی ہوئے کہ مسکرا دے وے۔ نبی کریم نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دیندا ہے۔ اج میں بھی نہیں آکھیا سبحان اللہ کو، تو تسی بھی گل دے پکے ہو، آکھی تساں بھی کوئی نہیں، ورنہ تو انہوں پتہ ہے کہ سبحان اللہ بغیر میں تقریر نہیں کردا، مگر چلو میرا پیغام لے کے جایا جی، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ فرمایا ایک قبول حاجت 2 عمریں دا ثواب۔ حاجی چلے نے بس حاج کرن، اللہ سارے دے نصیب اچ کرے۔ جدو حاجی صاحب آون گے نا تے سیالکوٹ ایئرپورٹ تے کھلو کے پوچھو حاجی صاحب بڑا گرمی چ ڈاڈا اوکھا حج کر کے آئے ہو، لکھاں روپے لگا کے گئے سو۔ میں پچھلے سال الحمدللہ حج کرن گیا، پر اتنی گرمی اور پیاس دی شدت کہ میں سڑک دے اوتے لوگاں دی لاشاں بکھڑیاں پیاں دیکھیاں، اتنا ڈاڈا حج۔ تے ایئرپورٹ تے کھلو کے پوچھو حاجی صاحب اتنا ڈاڈا حج کر کے آئے ہو تے سعودی عرب والے کو سرٹیفکیٹ دیتا ہے، کوئی گارنٹی کارڈ، کچھ سند دیتی ہوئے کہ جاؤ حاجی صاحب لکھاں روپے لگائے بڑی گرمی چ حج کر کے چلے ہو، تہاڈا حج قبول ہے۔ حاجی صاحب کہیں گے کوئی گارنٹی نہیں، کوئی سند نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، قبول ہے کہ نہیں اے رب نو پتہ ہے، گارنٹی کوئی نہیں۔ پتہ لگیا کعبے حج کر کے ہمیں گارنٹی کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے۔ فرمایا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر، رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھروں آواز آئی کملی والے جڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے نبی فرمایا 2 حج دا ثواب۔ ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے، میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب۔ 12واں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے، سید عالم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ قبلہ تیرا حج تیرے بیڑے دے اندر، پر کو کرنے والا خوش بخت ہوئے تے صحیح۔ عارف گڑھی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے نے اے دلدار دلا دے بدنو چکے مہارا اجڑی بستی نظری آوے، اجڑی ہوئی بستی نظری آوے، کند دیتی جد یاراں اے دنیا ڈاڈی تے اسیاں ماڑے ڈر دے اف نہیں کر دے، تر جاؤن محبوب جنا دے، اونا جوندے تے نہ مر دے، اے تر جاؤن محبوب جنا دے، اونا جوندے تے
نہ مر دے دن چڑھیا تے بڑی گر ہوئی پنچھی گراں بلے آئے او نہیں آدھے پھر محمد اے موت جنا لے جائے او نہیں آدھے پھر محمد اے موت جنا لے جائے نبی کریم علیہ السلام نے جب باپ دی عظمت بیان کی تھی نا اتنے پڑھے لکھے باپ تو شریف فرماؤ اتنے پڑھے لکھے باپ تو شریف فرماؤ میں نے سچی ایمانداری نہ دسی ہو تو ہاڑے چو ایک بندہ بھی ایسا ہے جدی جیب وچ ایک گارنٹی کارڈ ہوئے یا انہوں یقین ہوئے کہ میرا رب میرے تے راضی ہے کیونکہ پیمانہ کوئی نہیں اسی ناپ کے تول کے گن کے کیویں دسی ہے رب کنہ کو راضی ہے پر جدو آئینہ کملی والے دیواری تے میرے نبی نے ارشاد فرمایا جے تیرا دل کرے سویرے اٹھ کے ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے میرے تے تیرے نبی نے ارشاد فرمایا او نبی جے دے فرمان دے اندر رب بولے نبی کریم نے فرمایا رضا الرب فی رضا الوالد فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے باپ راضی ہے سمجھی خدا راضی ہے جے باپ ناراض ہے تے سمجھی تیرا خدا ناراض ہے میری ملت دے نوجوانوں جتھے ماں دے ہاتھ چوم دیو نا تے ماں دے قدم چوم دیو کدے کدے ابو جی دے ہاتھ بھی چومیا کرو میرا یقین ہے میں ممبر رسول تے بیٹھا جڑا سویرے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم کے ٹر پوے نا زمانے چ اس دن دی کنڈ کوئی نہیں لا سکدا دی کنڈ کوئی نہیں لا سکدا اجے نہ پتراں نوں پوچھو کہ باپ دی قدر کی انہاں ویسے ساری زندگی میری اکھاں دے سامنے بڑی تواڈیاں اکھاں دے سامنے قدر کیتی انہاں حق ادا کر چھڈے باپ دی خدمتاں والے اللہ کریم انہاں نوں جزائے خیر عطا فرمائے میرے ملت دے نوجوانوں ایک دن نہ نبی کریم علیہ السلام دی بارگاہ ایک نوجوان آیا محفل صحابہ دی سجی اٹھ کے عرض کیتی اے عدل تے انصاف والے نبی میں تواڈی عدالت ایک مقدمہ لے کے آیا نبی کریم علیہ السلام نے فرمایا بیٹا بولو کیڑی شکایت ہے اس نوجوان نے نبی کریم علیہ کے عرض کیتی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا توجہ ہے بھائی سارے نوجوان کہنے لگا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا نبی کریم نے حیرت نہ لودے والوے کیا کہ محمد دی بارگاہ ابو دی شکایت پھر بھی ان اللہ یأمر بالعدل والاحسان عدل تے انصاف والے نبی نے فرمایا بیٹا شکایت کی یہ دسو اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا بیوی بچے والا میں اپنی بیوی بچے پالا کے باپ تے مانو پالا میرے ابو جی میری تنخواہ جو تھوڑا حصہ رکھ لیں دینے میرے کو پیسے مانگ دینے تنخواہ مانگ دینے میرے باپ نو بلا کے سمجھاؤ کہ میں اپنے باپ دی خدمت نہیں کر سکتا تے میں اپنے باپ نو پیسے نہیں دے سکتا ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرن نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ کوئی اس نوجوان دے باپ نو جاندا ہے ایک صحابی اٹھ کے کھلو گے عرض کی یا رسول اللہ میں جاننا مدینے تو دور ہے نا دا گاؤں تے بابا جی اس گاؤں چ رہندے نے نبی کریم نے فرمایا جاؤ گاؤں وچ تے بابے نو آکھیا جے تینوں کملی والے مدینے پہ بلاندے نے او صحابی جا کے دروازہ کھڑکایا وڈیرا جا بابا باہر آیا لاٹھی ٹیک دا کمر جھکی تے پسینہ پہ وگ دے بابا باہر آ کے پوچھ دے صحابی رسولوں جی تسی کون ہو تے کدھر آئے ہو فرمایا بابا جی تانوں مدینے کملی والے پہ بلاندے نے اے بھائی عمر صاحب بھائی علی صاحب ان دے والد گرامی ہر سال محفل کروانی عمرے دا ٹکٹ ہونا نا تے تساں دیکھا جے عمرے دا ٹکٹ نکلے نا محفل اور رو کے لوگاں دے سینے لا کے کہندا او مینوں ماڑے نو کملی والے بلا لیا اچھا جدہ 15 صدیاں دے بعد عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلایا تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آنکھیں چالتے انہوں کملی والے پہ بلا دے انہیں اپنے بختہ تے کنہ کو ناز کیتا ہوئے گا
وہ بابا ٹھائی مار کے رو پیا تے نالے لاٹھی ٹیک دا مڑ مدینے والی ٹر پیا تے گلیاں چ لوگاں نوں کہندا آوے لوگو جنوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں مینوں بلایا جے خدا دے عرشاں دے پرونے مینوں بلایا بابا روندا روندا مدینے دی گلیاں تک آ گیا مسجد نبی چایا تے چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ نبی کریم نے بابا جی نو قریب بلا کے بٹھا کے تے فرمایا بابا جی دا حال احوال پوچھیا تے بابا ہاتھ جوڑ کے کہنے لگا اے سید عالم اے حبیب داور صلی اللہ علیہ وسلم میں نو کیوں بلائے نبی کریم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا جی اے نوجوان تو ہڈا کی لگ دے ہن میرا جملہ سنو تے ترا دل تے ہاتھ رکھ کے سنیا جے باپ دی نگاہ جدو پتر دے چہرے تے پئی نا تے نبی کریم والے ویکھے تے باپ بڑا خوش ہو کے مسکرا کے کہنے لگا کملی والیا اے میری جان ہے اے میری جان ہے نبی کریم نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا آج نے تیری شکایت محمد دی بارگاہ چ لگا دی تھی بابے دی اکھا چ انج اتھرو جو میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے نا انج بابے دے اتھرو پہ گر دے آج نبی کریم کے بابے دے درمیان مکالمہ ہو رہا تے جبریل آگے آکے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ عدالت اچھ مقدمے دا فیصلہ بعد اچھ کرے آجے اللہ فرماندہ سونے آجے دو توہاڈا پیغام گاؤں پہنچے تے بابا مدینے وال ٹورے آنا تے رستے چ آؤندے آئے نے اپنے پتر دے ٹکڑے چ کچھ عربی دے شعر پڑھے نے اس بابے نو کبو شعر سنا نبی کریم نے فرمایا بابا جی سونے تو سا اپنے پتر دے غام میں کچھ شعر عربی دے پڑھے نے وہ شعر تے سناؤ بابا کہنے لگا کملی والے تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سونے اور دکھڑے تھے اجے میرے کنہ نے بھی نہیں سنے اتے میں دل سے چھپا کے شعر رکھے نے تے کملی والے تے نونا دی بھی خبر ہو گئی میرے آقا نے فرمایا نبی ہوندہ یوں بے جڑا بیٹھا فرش دے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے فرما بابا یہ دکھڑا سناؤ ہن وزیر آباد والے ہو حاجی محمد رفیق صاحب دے ختم تے آن والے ہو میرا پیغام لے کے جائیو بابا عربی دے شعر سناوا لگا میرے نبی نو ان اشعار دے اندر بابے نے اپنا دکھڑا کی میں سنایا اور میں آسان کر کے پنجابی چرد کرا بابے نے عرض کی تھی کملی والے جدو میں جوان ہویا شادی ہو گئی ادھی رات ویلے اللہ دی بار کے چردہ کر دے رہا یا اللہ منو پتر دے دے عرض کر دے رہا یا اللہ منو بیڑے دی رونق عطا کر دے بڑے پیدا سارا دے دے کملی والے ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے عرضہ کر دے رہا عرضہ کر دے رہا یا اللہ ایک پتر دے دے اکھا دا نور عطا کر دے عرض کر دے رہا یا اللہ بیڑے دیا رونق دے دے میاں صاحب فرما دینا سکھ پتران دی اے بھائی ڈاڈی ہوندی آنکھن لوگے سیانے اے میں با نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے پیے میں با نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے بابے نے عرض کی تھی ماغاؤ دینے نبالے آؤ اللہ نے میری دعا قبول کی تھی رب نے منو سونا جے پتر عطاؤں کی تاؤ کملی والے آئے دنیا سے آیا او دے میری جان بن گیا تینوں جدو گودی جو پہلی بار اٹھا کے دیکھے آؤ سونے آؤ دل دیاں دھڑکنا تیز ہو گئی آؤ کملی والے دا چہرہ دیکھے آئے میری جان بن گیا کملی والے آ ساری رات دے سرانے بیٹھو دا رہے آؤ اے حسدہ سی میں حسدہ سا اے روندہ سی میں روندہ سا اپنے لبا چلک میں نکال کے دے مونچ ڈال دا رہے آؤ انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نل میں جھوندہ ہی مر جان دا رہے آؤ عرض کی تھی کملی والا عرب دیاں پہاڑیاں گوانے سارا دینے نو کدیاں دے چکے میں پہاڑا دیاں سیران کران دا رہے آؤ عرض کی تھی کملی والے آؤ اے جو جوان ہوندہ گیا میریاں صدرہ جوان ہو دیا گئی آؤ او بھی بیلایا گیا اے دے بال کالے ہو گئے میرے بال چٹے ہو گئے اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے
میرے تے جوانی دی بہار آ گئی، میرے تے بڑے پہ دی خزاں آ گئی، اجو ویلا آ گیا، میریاں کمائیاں کھا کے پلن والا میریاں شکایتاں میرے نبی نو کر دائے، بابا نالے روندا نالے ہاتھ جوڑ دائے، عرض کردہ کملی والیا دسو میرے پتر نے کی شکایت کی تھی ہے؟ سید عالم نے فرمایا بابا جی پتر کہندہ میرے ابو نو سمجھاؤ میرے کلوں پیسے نہ مگیا کریں، میں اپنے باپ دی خدمت نہیں کر سکتا، میں آپ بیوی بچے والا ہو گیا ہوں، بابے دیاں ڈھائیں نکل گئی ہوں، چیخا مار کے رو کے کہن لگا کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نہیں، عرض کردہ کملی والے آؤ کہ تسی کہندے ہو میں کدے نہیں مگا گا، پر کملی والے میں دیاں کمائیاں بھی کی کرنیاں انہیں، سونے بڑے رائے ہو گیا ہاتھ کم دینے، سونے کمان جو کبھی نہیں رہا، نہ سنے مدینے والے نبی نے اکھے ہیں جدو بہنا تے بیٹیاں بوئے تے آ جاؤں انہوں خالی نہ بھیجے آ جائیں، عرض کردہ کملی والیا میریاں بیٹیاں منوں ملنے ہوندیاں نے، میریاں بہنے دیاں پھپھیاں ملنے ہوندیاں نے، اے دیکھوں پیسے لے کے اپنیاں بیٹیاں تے بہناں نو دے دینا، کملی والیا جے تسی کہندے ہو اج تو بعد میں دیکھوں کچھ نہیں لواں گا، میرے آقا روئی جا رہے پتہ نہیں بابے کڈے درد نال اپنی کہانی سنائی، صحابہ بھی دھڑا مار کے روئی جا رہے، کملی والے اٹھ کے ٹردے ٹردے اس نوجوان دے قریب آئے، پتھر مارن والے دعاواں دین والا نبی اج دے جلال دے اندر رہے، میرے نبی نے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ، مکہ مار کے فرمایا اپنے باپ دیاں شکایتاں کرنا والیا سن محمدی عدالت دا فیصلہ، فرمایا انت بمالک لیبیکا، فرمایا جی میں تو باپ دے تیرا مال بھی تیرے باپ دا ہے، فرمایا جا جا کے سباب دیاں خدمتاں کر، انہوں اپنی دولت مال دے کے ناز نہ کری، اس بابے دیاں کمائیاں تے پلن والے آؤ، اپنی کمائی بابے نو دے دے، اے نہ سمجھی احسان پیا کرنا، فرمایا جا کے سباب دیاں خدمتاں کر، تیریاں تے رکاں چے جڑا خون پیا دوڑ دے، او خون بھی اس بابے دے، فرمایا انت بمالک لیبیکا، فرمایا جی میں تو باپ دا تیرا مال بھی تیرے باپ دے، میاں صاحب نے دی ترجمانی ہے جب فرمائی، آپ فرما دینا باپ مرے تے سر ننگا ہووے ویر مرنے کنڈ خالی تے ماں باجے محمد بخشاؤ، یہ کون کرے رکھوالی، اے ویر ویران دے اے دردی ہوندے، تے ویر ویران دیاں باواں اے باپ سران دے تاج محمد، اے باپ سران دے تاج محمد، اے باپ سران دے باپ سران دے تاج محمد، تے ماں ٹھنڈیاں چھاواں، باپ سران دے تاج محمد، میرے ایک دوست اب باپ فوت ہویا، میں فاتحہ پڑھن گیا، میرے سینے لگ کے روئی جاوے تے کہے آسی صاحب کعبے دے رب دی قسم ہے آج میں نو انج لگ دا جو میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں بچیا،
میرے سر تے سایہ ہی کوئی نہیں، باپ سراں دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں۔ آ جڑا تیرے ویڑے دا باغ ہے نا، جڑی تیری ماں نے اے باغ لگایا ہے، اس باغ دا مالی تیرا باپ ہے۔ تے مالی ٹر جاواں تے باغ اجڑ جاندے، اجڑ جاندے باغ جنہ دے مالی ٹر جاواں۔ اللہ کریم حاجی صاحب دے اس باغ نو ہمیشہ شاد رکھے، آباد رکھے۔ وہ جاندے جاندے اپنے پتران نو اپنے باغ دا مالی بنا گئے، تربیتہ سونیاں کر کے گئے، اللہ رسول دا ذکر دیا محبتہ سینے چا ڈال کے گئے۔ میری ملت دے نوجوانوں، تُسے بھی اپنی اولادہ دے سینے چا نبی پاک دا پیار پیدا کرو۔ ہر انسان دا دل کردہ میری اولاد فرما بردار ہو جائے، میری اولاد میری ادب والی ہو جائے۔ او دے بات ہے تُسی بیکن ہاؤس سکول چ پڑھان دیو، تُسی بلوم فیلڈ ہال چ پڑھان دیو، تُسی چاند پبلک چ پڑھان دیو، تُسی سٹی پبلک سکول چ پڑھان دیو۔ کیوں؟ میری اولاد میری با ادب ہو جائے۔ اولاد با ادب کرنی ہے تے او کلیہ ورتو جڑا حاجی صاحب نے ورتیا۔ او پتہ کلیہ کی ہے؟ اپنی اولاد نو جے اپنا فرما بردار کرنا چاہنا ہے تے اپنی اولاد نو اپنا فرما بردار نہ بنا، کدے نہیں بنے گی۔ اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دے، تیری آپ ہی فرما بردار ہو جائے گی۔ اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بناؤ۔ حاجی صاحب نے او کلیہ ورتیا کہ نہ اپنی ذات نہیں، نبی پاک دی ذات دا غلام پترہ نو بنا دیتا۔ تے آکھیا پترو حضور دا اے ویکھو نا حال بنایا، آکھیا ایتھے ہر ویلے نبی پاک دا ذکر کرا دے رہا جے، محفلہ کروایا جے، حضور دے نال پیار کرے۔ انہاں نو پتہ سی اولاداں اوہی فرما بردار ہوندیاں نے جڑیاں کملی والے دیاں فرما بردار ہو جان۔ میں آخر تے دعا گو ہاں نبی پاک دے والدین دا صدقہ اللہ حاجی محمد رفیق صاحب انہاں دے درجات دی بلندی فرمائے۔